دو عالم دا سلطان میرا نبی، دو عالم دا سلطان میرا نبی، دو عالم دا دو عالم دا سلطان میرا نبی، دو عالم دا سلطان میرا نبی، جہانات قائم اودی سروری، دو عالم دا سلطان، مل کے سب پڑھے، دو عالم دا سلطان میرا نبی، اور سند جے غلامی دی ملی جاوے مینو، سند جے غلامی دی مل جاوے مینو، میرے واسطے دولت سرمدی، دو عالم دا سلطان میرا نبی، دو عالم دا سلطان میرا نبی، اور جے ہو جائے آقا دی نظر عنایت، سابزہ فیض المین صاحب فرماتے ہیں کہ جے ہو جائے آقا دی نظر عنایت، قبر تے خشدہ مینو خوف کی، دو عالم دا سلطان میرا نبی، محمد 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 محمد، مل کے پڑھئے، محمد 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 محمد، میرے واسطے اسم اعظم اہی، دو عالم دا سلطان، اور کلام ناز کے 40 شعر ہیں، آخری شعر پڑھ کر کے منقبت پڑھ رہا ہوں کہ خدا دا احسان فیض الامین، خدا ہے احسان، خدا دا ہے احسان فیض الامین، خدا دائے احسان فیض الامین، خدا دائے احسان فیض الامین، زبان تے میری نعت سرکار دی، دو عالم دا سلطان میرا نبی، دو عالم دا سلطان، جو ماہی محمد تو مار گیا اتار گیا گیا، دوہا جہانا تو گیا، دعا جہانا تو جو مرن تو ڈر گیا گیا، دعا جہانا تو جو مرن تو ڈر گیا، اور جو دور نے سونے تو پچھتا دیا